تیری میری کی مجال ایسی نماز نہ پڑھیے، حکم رب دا ہوئے تو نماز نہ پڑھیے، ہو ہی نہیں سکتا۔ جدوں اللہ ناراض ہوندا ہے نا بندے دے نال، بندے دا رزق بند نہیں کردا، اللہ بندے نو بیمار نہیں کردا، اللہ بندے دا پیسہ ختم نہیں کردا، اللہ بندے دے سورج تے چاند دی روشنی ختم نہیں کردا، اللہ تعالیٰ یہ ہوا تے آب و ہوا جو چل رہی ہے اے آکسیجن بندے نو ملن تو روکدا نہیں۔ جدوں اللہ ناراض ہوندا ہے تے اللہ بندے نو عبادت دی توفیق دینا ختم کر دیندا ہے، تے جنوں توفیق عبادت نہ ملے وہ سمجھ آوے کہ اللہ ناراض ہو گئے، میرے کل کوئی ایسا عمل ہو گیا ہے اللہ مینوں توفیق عبادت نہیں دے رہا۔ جن مسجد بیٹھیاں سکون نہ آوے، عبادت دل نہ لگے، او قرآن سن لوے یا نبی دا فرمان سن لوے، ایدو سندا ہے تے ایدو کٹ دیندا، کوئی اون دی نیچر تے اون دی طبیعت تے اون دے دل تے اون دے جسم تے اون دے بدن تے نہ قرآن اثر کردا ہے نہ نبی دا فرمان اثر کردا ہے۔ وجہ کی ہے؟ گناہاں دی وجہ تو دل سخت ہو گیا ہے تے رب ناراض ہو گیا ہے۔ جدوں قرآن سنیا تواڈے کوئی عذاب آخرت عذاب دیاں آیتاں سنیا کوئی ٹس تو مس بھی نہ ہو، کوئی بندے نو بالکل فرق نہ پوے، وہ سمجھ آوے نہ قرآن دا اثر ہو رہا ہے نہ نبی دے فرمان دا اثر ہو رہا ہے، نہ نماز پڑھن تے دل کر رہا ہے، نہ مسجد دے دل لگدا پیا، نہ ذکر و اذکار دے دل لگ رہا ہے، نہ قرآن نال پیار ود رہا ہے۔ جدوں بندہ عبادت تو پیچھے ہو جاوے وہ سمجھ لوے میرے نال رب ناراض ہو گئے، کیونکہ جب رب راضی ہوئے تو تہجد ٹائم آنکھ کھول دیندا بندے دی، اٹھ بندیا تہجد نفل ادا کر تے میرے نبی تے درود پڑھ۔ اللہ دی ناراضگی دی نشانی ہے جدوں بندہ نماز چھوڑ دیندا ہے۔